اللہ کلھا ہو کے زمانے سارے بناون آلا۔ رحیم اللہ کلھا ہو کے زمانے سارے بناون آلا، خالق اللہ، خلیق اللہ، قدوس باسط سداون آلا۔ تاریخی جگ تے طوفاناں وچوں توں بیڑا نوح دا بچاون آلا۔ نبی دے عشق اچ ضعیف مائی دی وت جوانی ولاون آلا۔ بہت مہربانی۔ نبی دے عشق اچ ضعیف مائی دی وت جوانی ولاون آلا۔ گل کے سوہنا محمد عربی اے اجڑی دنیا وساون آلا۔ عرشاں اتے توں مصطفیٰ نوں کول اپنے بلاون آلا۔ حقیقی عشق اچ پوا کے گھنگرو توں بلھے ورگے نچاون آلا۔ بہت مہربانی۔ حقیقی عشق اچ پوا کے گھنگرو توں بلھے ورگے نچاون آلا۔ اے تیری قدرت اے فرش اتے پہاڑ سارے ٹکاون آلا۔ پتھراں وچ وی توں روزی دینا اے، روزی ہر نوں کھواون آلا۔ توں کل شے قدیر مولا، توں روندیاں نوں ہساون آلا۔ میں عاطف عاجز بندہ تیرا، ہمیشہ تیرا میں ذکر کرنا۔ عرشی فرشی تے نوری ناری، توں ہر نوں در تے جھکاون آلا۔ بہت مہربانی۔ بہت اچھا۔ عرشی فرشی تے نوری ناری، توں ہر نوں در تے جھکاون آلا۔ واہ واہ۔ تیری آل معصوم دا نوکر ہاں، رکھو میرا بھرم حضور اے۔ واہ واہ۔ تیری آل معصوم دا نوکر ہاں، رکھو میرا بھرم حضور اے۔ تیرا شہر مدینہ میں ویکھاں تے ویکھاں حرم حضور اے۔ میرا صادق پاک امین آقا، نبیاں چوں نرم حضور اے۔ حسنین دا صدقہ عاطف تے ہووے دو جگ کرم حضور اے۔ حسنین دا صدقہ عاطف تے ہووے دو جگ کرم حضور اے۔ کجا زمانہ ولی وی جس نوں ربی نورالعین آہدن۔ کجا زمانہ ولی وی جس نوں ربی نورالعین آہدن۔ علی دا دل اے، نبی دی صورت نال زہرا دا چین آہدن۔ چھری ہیٹھوں خلیل کولوں ذبیح نوں کسدا بچایا جیں آ۔ صحیح اے عاطف جہان دوویں، امام حق نوں حسین آہدن۔ بہت مہربانی۔ واہ بھائی واہ۔ صحیح اے عاطف جہان دوویں، امام حق نوں حسین آہدن۔ اے آہی میری عقیدت۔ اپنے استاد محترم دا ہک شعر کہ مٹھی کڈھ کڈھ کے کھلواراں موئی، سر صدقہ جیندے ناں دا۔ مٹھی کڈھ کڈھ کے کھلواراں موئی، سر صدقہ جیندے ناں دا۔ ورتایاں دکھ نہیں آئے دکھ اے، انہاں درد ودھایا ہاں دا۔ اور جنہاں کان ٹھریندیاں تتیاں جاہیں، پانی جھٹیا تائب چناں دا۔ شالا جیون ہن نروار کریندن، میرے نال رہوے کدی چھاں دا۔ شالا جیون ہن نروار کریندن، میرے نال نویکلی چھاں دا۔ محترم جناب نازش بھائی، کہ سجناں دی آمد وطناں تے سنیہے ولسیندیاں آ گئے آں۔ سجناں دی آمد وطناں تے سنیہے ولسیندیاں آ گئے آں۔ خودداری بھاویں ٹاک چلائے، پھٹ سیندیاں سیندیاں آ گئے آں۔ مینہ لہہ پیا عاطف اکھیاں چوں، جنب نال جنبیندیاں آ گئے آں۔ اساں چھیکڑی زیارت کرنی ہا، تاں جیندیاں جیندیاں آ گئے آں۔